سانو اللہ نے ڈکیا تے اللہ دے رسول پاک نے ڈکیا تے اللہ دی قسم سانو ولیاں نے ڈکیا سانو ولیاں نے کیا ساڈے کو آ کے پوت نہ منگیو ساڈیاں قبراں تے آ کے سجدے نہ کریو تے آخرت برباد نہ کریو نفع دا مالک رب جے نقصان دا مالک رب جے اولاداں رب دیندا جے شفاواں رب دیندا جے اسی تے آپ رب دے در تے منگدے ہیں ظالمو ساڈیاں قبراں تے آ کے کل نوں شرک نہ کریو جاؤ دنیا دا کوئی ایک ولی پیش کرو میں وہی کتاب پڑھ کے انشاءاللہ اس ممبر تے کھڑا ہو کے ثابت کراں گا کہ انہیں قبراں دے سجدے تو منع کیتا ہے قبراں دی نظر و نیاز تو منع کیتا ہے اگر نہیں یقین تو پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی خنیت الطالبین پڑھ کے دیکھ لو علی حجویری دی کشف المحجوب پڑھ کے دیکھ لو انہوں نے ہرگز سے گل نہیں کہی جو اسی طور طریقہ پڑھ لیا ہے سادہ لوگاں دے ایمان نہ کھیڈیا جا رہا ہے توحید نہ کھیڈیا جا رہا ہے سنو حضرت امام مکحول رحمت اللہ علیہ نے کی فرمایا ہے حضرت امام مکحول فرماندے نے ذکر اللہ شفاء و ذکر الناس داء اللہ پاک دا ذکر شفا ہے تے لوگاں دا ذکر بڑی وڈی بیماری ہے اللہ دا ذکر کرو گے تے شفا ملے گی تے لوکاں دے تبصرے کرو گے تے بیمار ہو جاؤ گے سانو نا اس چیز نے بڑا نقصان دیتا انجدا